الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد وکٹوری اہل حدیث دا اہل سنت والجماعت پا عوام باندی اعتراض کی چی پا قرآن او پا حدیث باندی عمل بہتر دے او کپا فقہ او کل دا اعتراض عنوان دا سی جوڑی چی دا اللہ او دا اللہ دا پیغمبر پیروی بہتر دا او کد امام ابو حنیفہ رحمہ اللہ پیروی بہتر دا، نو جواب ورتا دا ورکی چی دا سوال کی مغالطہ دا، دا سوال غلط دے، صحیح سوال دا سی پکار دے چی دا قرآن پا قرآن او پا حدیث باندې عمل دا امام ابو حنیفہ رحمہ اللہ پا رہنمائی کی بہتر دے، او کنا دا یو افغانستانی یا دا پاکستانی او دا ہندوستانی پا رہنمائی کی وربان عمل بہتر دے، دا اللہ و دا اللہ دا پیغمبر پیروی دا امام ابو حنیفہ رحمہ اللہ پر رہنمائی کی بہتر ادا، او کنا دا یو افغانی یا پاکستانی یا ہندوستانی پر رہنمائی کی پیروی بہتر ادا. زمنگ او دا وکٹوری اہل حدیث و پمابین کی فرق پر رہنما کی دے، دا اہل سنت والجماعت رہنما امام ابو حنیفہ رحمہ اللہ دے، دا امام ابو حنیفہ رحمہ اللہ دا تشریح مطابق دوی پا قرآن او پا حدیث بانی عمل کی، او دا وکٹوری اہل حدیث و رہنمایان دا سوار لسم سدی مولایان دی، او دا سوار لسم سدی دا مولایان پا رہنمائی کی پا قرآن او پا حدیث باندی دا عمل کولو دعوی کی. یا پا بل انداز مختصر جواب در توائم کہ وکٹوری اہل حدیث تاسو توائی چہ دا اللہ و دا اللہ دا پیغمبر پیروی خداو کہ دا امام ابو حنیفہ رحمہ اللہ، یا دا قرآن او دا حدیث پا قرآن او پا حدیث بانی عمل بہتر دے او کا پا فقہ، نو تاسو ورتا جواب ورکی چی دا سوال دی غلط دے، پا دی سوال کی مغالطہ دا. اصل کی زمنگا او دا وکٹوریانو پا مابین کی فرق دا فقہا او دا صفحا او دے، دا سی سوال پا کار دے چی آیا پا قرآن او پا حدیث بانی عمل دا فقہا او دا تشریح مطابق بہتر دے، او که پا قرآن او پا حدیث بانی عمل دا صفحہ او دا تشریح مطابق بہتر دے. اہل سنت والجماعت دا فقہ او دا تشریح مطابق قربانی عمل کی، او وکٹوری اہل حدیث دا صفحہ او دا تشریح مطابق قربان دے دا عمل دعوی کی. منفتحین یو مجاہدین یو غازیان دا دین یو تل اسپیزین یو دانگو اروتا گرمو لمبوتا ساتو پوینو دل حق سنگر. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر.